اس دا ہاتھ چک کے فرمائے سبحان اللہ. ہن کم ایتھے ہی رکھیا ہے. او سنو اللہ دا قرآن. اللہ تعالیٰ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل. میرے کریم رب العالمین نے کی فرمایا ہے او دنیا والے تواڈی والدہ ہووے یا تواڈے والدین ہوون انہاں دے نال احسان کریا ہے. 15ویں سپارے دے وچ اللہ نے فرمایا او فیوں ولا تنہرہما تواڈی والدہ ہووے یا والد ہووے انہاں نو اف تک وی نہ کیوں آئے. مولا کی ہوے گا فرمایا اگر تو والد دینا فرمانی کرے گا والدین دینا فرمانی کرے گا نمازاں پڑھنا جائے گا کل قیامت نو میں نمازاں تیرے منہ تے مار دینیاں نے. اگر والد دی والدین دی بھی حرمتی کرے گا روزے رکھے گا کل قیامت نو میں روزے تیرے منہ تے مار دینے نے. مولا کی حکم ہے فرمایا والدین دے نال اچھا سلوک کرے والدہ دی اچھی خدمت کرے اور کل قیامت نو میں تینو جنت وچ باغ دے دیواں گا. میں کل قیامت نو نبی غلاموں اج ویکھو تے صحیح ساڈا والد سعودی عرب دے وچ 15ویں منزل تے چڑھ کے ساڈا باپ مزدوری کردا ہے. کیوں میرا پتر اسی دے تلے بہوے ہیں جی. اج اساں بڑے ہو جاندے ہاں تے اپنے والدین نو اکھاں وکھاندے ہاں. خدا را اے بچپن وچ پتہ ہونا ہے نا کہ والدین کس طرح کر کے پالدے ہیں. اے جنہاں دے والدین دنیا تو چلے گئے نے انہاں دے کولوں پتہ کرو نا. اللہ اکبر. کملی والے نبی دے غلام میرے نبی کریم دا بچپن دا دور بچپن میرے آقا کریم دے متھے دے اتے ابو جہل نے پتھر ماریا. کملی والے چھوٹی جئی عمر کملی والے روندیاں روندیاں کعبے دے اندر چلے گئے نے. کعبے دے وچ جا کے زارو قطار پہ روندے نے. کملی والے دے متھے تو خون پیا آندا ہے. پورا دن بیٹھے رہے حضرت امیر حمزہ دی نکرانی گزری ہے کی ویکھیا ہے اج محمد بنیا زارو قطار پہ روندا ہے. حضرت امیر حمزہ دی نکرانی جا کے امیر حمزہ پاک نو دسیا ہے اج محمد کعبے دے وچ بیٹھ کے زارو قطار پہ روندا ہے. حضرت امیر حمزہ آ گئے پوچھیا میرے بھتیجے اج کیوں پہ روندا ہے. اکھاں وچوں اتھرو آ گئے. کملی والے رو کے فرمان لگے ابو جہل نے مینوں پتھر ماریا ہے میرے متھے جو خون نکل گیا ہے اسی وجہ تو پہ روندا اج کاش میری ماں ہوندی لوگ مینوں نہ ماردا. اج کاش میرا والد ہوندا اج مینوں لوگ نہ ماردا. اج مینوں لوگ یتیم سمجھ کے بے مار دینے. حضرت امیر حمزہ آ گئے نے. ابو جال دے سر دے وچ چیز کوئی ماری ہے کمان ماری ہے. ابو جہل دا سر پاڑ چھوڑیا ہے. پھر کملی والے دی برگاہ وچ آ گئے جفا مار لیا ہے. فرمایا کملی والے آؤ کعبے وچ نارا میں لے چلدا وا تانوں گھر دے اندر. کملی والے نبی نے راوی لکھ دینے حضرت امیر حمزہ دے ہاتھ چھڑا لے ہزاروں قطار رومن لگ گئے. رو کے کہندے نے چچا کاش میرا والد ہوندا اج مینوں لوگ نہ مار
دا اجے لوگ مینوں نہ مار دا پھر کملی والے نبی نو حضرت امیر حمزہ نو پکڑیا میں ابو جہل دے سامنے لے گئے ابو جہل نو کون لگے ابو جہل ویکھ تے صحیح نو او ساڈا بھتیجا یتیم ہے او یتیماں دے نال پیار کیتا جاندا ہے او یتیماں دے نال تے محبت کیتی جاندی ہے کملی والے نبی نے فرمایا چچا اے گل نہ کر او میں یتیم او میں تے درے یتیم او میں تے یتیماں دے سراں تے ہاتھ رکھن واسطے آیا او میں تے کائنات والے نو دسنا چاہندا وا او جدا کوئی نہیں او دا محمد بن کے آ گیا ہے جدا کوئی نہیں تو محمد بن کے آ گیا ہے علماء کرام تشریف